اللہ دی قبر انور کریم آقا علیہ السلام نے فرمایا اے میرے پیارے صحابہ اپنی سواریاں روکو نا اپنی سواریاں روکو سواریاں رکیاں فرمایا سواریاں تو تھلے آ جاؤ تھلے نیچے اتر آؤ جس میں صحابہ لگتے کریم آقا علیہ السلام اپنی امی دی قبر تے حاضری دیتی ہے اپنے گورے ہتھاں دے نال اپنے نورانی ہتھاں دے نال اپنی امی جان حضرت آمینہ سلام اللہ دی قبر دے مٹی رکھن لگ پے نالے اکھاں وچ ہنجو بھی آن لگ پے کہنے والا کہندا کہ خود ماں دی قبر دیکھ کے خود رو پے حضور یاد آیاں جد وفا مادیاں سارے میری پرس ماشاءاللہ یاد آیاں جد وفا مادیاں یاد آیاں جد وفا مادیاں مادی قبر دیکھ کے خود رو پے حضور یاد آیا جد وفا مادیاں یاد آیا جد وفا مادیاں اتار دے دیا نے دعا مادیاں اتار دے دیا نے دعا مادیاں اے عظمتہ بڑیاں یارو ماں اللہ اکبر اے نتیجہ ہے کعبہ دراد سامنے رکھن لگا یہ جی میں گلہ کر رہا کتنا شان ماندہ کتنا شان ماندہ کتنی عظمت ماندی پر میرے میں نبی پاک دین دے اندر حضور دی شریعت دے اندر جتھے ماں دیاں شانہ مکدیاں نے اتھو ابے دیاں شانہ شروع ہو دیاں نے پھر ہر بندہ مسلمان پیارے مصطفیٰ کریم دا کلمہ پڑھنے والا اس بات غور و فکر کرے گا جدو بیلیوں ماں دے مقامی امی دا اے شان ہے تے مولوی صاحب بیان دے نال قرآن نال حدیث دے کہ جتھے ماں دی شان دی انتہا ہو جائے اتھو ابے دے شان دی ابتدا ہوندی ہے پھر بندہ اپنے والد ابی دی شانہ بیان کرے ابی دی عظمت بیان کرے پھر انج نتیجہ نکلے گا جتھے ابے دی شان دی انتہا ہوندی ہے اتھو ماں دیاں شانہ دی ابتدا ہوندی ہے میرے کریم نبی نے فرما پھر کی ہویا عرض کرتا میں یا رسول اللہ میں سارے زخم آپ برداشت کی دن ساریاں تکلیفاں آپ سیانے میں اپنی امی نو کوئی دکھ نہیں آن دیتا کوئی تکلیف نہیں آن دیتی یا رسول اللہ میں یہ پوچھنا چاہنا کیا میں اپنے امی دا حق ادا کر دیتا یا نہیں جڑا امی دا میرے دے حق ہا میری ماں دا میرے دے حق ہا ایک ماں دا حق جڑا بیٹے ہوتے ہوندائے کیا وہ ادا ہویا یا نہیں ہویا میرے نبی نے اکھاں میں جھنجو بھی آگئے سرکار دا پیار نال دل بھی اتھو بہارے اکھاں میں بھی ہنجو نے فرمایا او میرا صحابیہ کیڑیاں گلہ کی دیاں نہیں پر سن ماں دا مقام کیے لعلہ ان یکون بطلقت واحدہ فرما تو تے اے پچھدا پہ ہے کہ میری ماں دا حق ادا ہویا یا نہیں جڑے زندگی وچ میری ماں دے میرے تے احسان کیا میں انہاں دا بدلہ دے چکا یا نہیں فرمایا نا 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 او میرا غلام ایسا سوچنا بھی نہیں ایسا سوچنا بھی نہیں سارے ماں دیاں گلاں ایک پاسے ساریاں ماں دیاں شاناں ایک پاسے ماں دے احسان ایک پاسے جس ویلے تیری پیدائش ہوئی جس ویلے تو جمیا ہے اس ویلے تیری امی نو جڑیاں تکلیفاں تے جڑیاں مصیبتاں گھیریا ہلے تے ایک لمحے دا بھی حق ادا نہیں ہویا آؤ میرے دو
دوستوں میرے بھائیوں حاجی محمد مشتاق صاحب دے والدین دے سالانہ ختم وچان والے ہو آن گوان والے ہو برادری والے ہو حبیب اللہ دی سرزمین تے رہنے والے ہو ذرا ٹھنڈے دل نال سوچی میرا قائد میرے قائد محترم علامہ خادم حسین رضوی رحمت اللہ علیہ فرماندے ہیں او بندیا دل تے ہاتھ رکھ تے سچ سچ دس جس بندے نے اپنی ماں دی ایڈی خدمت کی تھی ہے جس بندے نے اپنی ماں دی ایڈی عزت کی تھی ہے انہوں سرکار پہ فرماندے نے اجے ایک لمحے دا بھی حق نہیں ادا ہویا ایک گھڑی ایک سا دا بھی حق نہیں ادا ہویا جن نے کدی نہ ماں دے سامنے جی کی ہے نہ کدی ماں باپ دے ہاتھ چومے نے نہ کدی ماں باپ نو مٹھیاں بھریاں نے نہ کدی ماں باپ دی خدمت کی ہے وہ بندہ انہیں کپڑے چھپا ہو جائے کہ میں ماں باپ دا حق ادا کر لیتے کہ بلا قائد محترم قائد ملت اسلامی علامہ حافظ خادم حسین رضوی رحمت اللہ علیہ فرما دے ہن کملیا دل تے ہاتھ رکھ تے سچ سچ دس جس بندے نے اپنی ماں دی خاطر اتنیاں قربانیاں دیتیاں نے میرے نبی پاک فرماندے پہل اجے ایک لمحے دا بھی حق نہیں ادا ہویا کہ جن نے زندگی ہاتھ نہیں چومے او ماں باپ دی خدمت یا ماں باپ دے سان دا بدلہ کیویں دے سکدے کہنے والا کہتا ہے ماں دے حق ہوئے ادا نہیں ہوندے اوے ماں باپ دے حق ادا نہیں ہوندے تے لکھ بھی حج کرایا اے ماں باپ دے اے حق ادا نہیں ہوندے ماں باپ دے اے والدین دے حق اے ادا نہیں ہوندے تے لکھ بھی حج کرایا جنت اللہ بڑی سالوں جنت مل دی نخوی حج کرایا جنت مل دی ماں باپ دے خدمہ اندر جنت مل دی ماں باپ دے خدمہ اندر شیشے جھکایا تب میں عرض کرن دا مقصد بھی راجی یہ صدا بہارا نہیں جدینیاں صدا بیراما دیا سمندہ نہیں رہنیاں یہ صدا بیراما دیا دوستیاں صدا ماں باپ دیا بہارا میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ فرما دینے مصطفیٰ کریم دا کلمہ پڑھنے والے ہو ہر جملے دکھانا سبحان اللہ اچھا میرا بہت رہا سبحان اللہ میرے سونے نبی دا کلمہ پڑھنے والے ہو سبحان اللہ بڑی اچھی آواز رہا سبحان اللہ میرے سونے نبی دا کلمہ پڑھنے